آئے ساڑے کو بے ادبیاں ہو گئیاں تے حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ نو فرام دینے نہیں میرے گھر والی ہے اینج چھت تے نہ چلی آئے ایک دیوار نال لگ کے بہ جام دینے آئے دیوار نال چمڑ جام دینے آئے کا فرام دینے قولوا لا الہ الا اللہ رب ذوالجلال دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو دین اسلام دا پیغام اینا مکے والے دے سامنے آقا نے رکھ دیتا ہے میرے آقا علیہ السلام دے اپنے بھی مخالف ہو جام دینے میرے آقا علیہ السلام دے آئے بیگانے بھی میرے آقا دے مخالف ہو جام دینے حتیٰ کہ انج دا معاملہ بن جام دے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اینا کافرانے اینے کو ظلم کرنے شروع کر دیتے نے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میرے آقا علیہ السلام دے اینا کافرانے آئے پتھران دیاں سنگ باریاں بھی کی دیاں اینا مکے دے کافرانے میرے آقا علیہ السلام نو نعوذ باللہ من ذالک اب تک رب تر تک کہہ دیتا ہے میرے آقا دی اولاد فوت ہوندے اینا مکے دے کافرانے میرے آقا نو میں نے تک دے دیتے نے میرے آقا علیہ السلام نو اینا مکے دے کافرانے اینے کو صدمے دے دیتے نے کہ میرے آقا علیہ السلام دیاں آئے کار بیٹھیاں نو آئے جناب طلاقاں دے دیتیاں گئیاں اج رخصتی دا ٹائم نہیں آیا میرے آقا نو اے بھی غم دیتا گیا میرے آقا دے رستیاں دی اندر اینا کافرہ نے کنڈے تک کھلار دیتے میرے آقا سیدی اندر جام دے اینا کافرہ نے سجدے دی حالت دے اندر میرے آقا دے اوجری بھی رکھ دیتی ہے میرے آقا علیہ السلام دے رسے اندر اینا کھو تک کھو دیتے نے میرے آقا علیہ السلام دے اینا کافرانے آئے کھانے اندر زہر تک ملا دیتا ہے حتیٰ کہ تو تک بس نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو شیب ابی طالب دی آئے جیل دے اندر میرے آقا علیہ السلام نو بند کر دیتا گیا ہے آئے کام دے واسطے کہ ایک رب دا پیغام سانو کیوں دیندہ ہے اللہ میری توبہ میرے آقا علیہ السلام نے پیارے و بڑے صدمے آئے مکے دی زندگی دے اندر میرے آقا نے گزارے نے اللہ اکبر آئے جیڑا میرے آقا علیہ السلام دا نام لیندہ ہے آئے کتے اونٹھا نل بن کے آئے جسم دو پاڑ کر دیتا جامدہ ہے آئے کتے پیارا بلال میرے نبی دا کلمہ پڑھ دے اللہ اکبر آئے بلال دے پیرام در رسیاں پا دیتیاں جامدیاں نے آئے بال دے کولیاں تے لیٹا دیتا جامدہ ہے آئے کتے پیارے خوبیب اللہ اکبر آقا دا کلمہ پڑھ دینے اے مکے دے کافر اللہ میری توبہ آئے دن دے آڑ سولی تے ٹنگ دن دینے اللہ میری توبہ اور ویرہ کیڑا کیڑا میرے آقا علیہ السلام نے غم نہیں ویکھیا آئے مکے دے اندر میرے آقا اینا کل
نال کوئی مطالبات نہیں سن کر دے. اللہ اکبر. پھر ایک ویلے سبھی آ جامدا ہے کہ رب ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے نبیا اینا توانو بڑا پریشان کر دیتا ہے لہذا مکہ چھاڑ کے تے تسی مدینے وال چلے جاؤ ہجرت کر کے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام آیا کہنج تشریف فرمانے تے جبریل امین بھی آ جام دینے آ کے حضرت اللہ اکبر آقا علیہ السلام نو پیغام دیتا ہے سونے نبیوں ادھر ابو جہل اللہ اکبر اپنی کمیٹی نو لے کے بیٹھا آئے جناب اے پراپوگنڈے کر دے بیا تو آڈے خلاف سازشاں کر دے جا رہے نے تے لہذا اللہ دی طرفوں حکم آ گیا ہے کہ سونیاں تسی ہجرتاں کر جاؤ تے میں صدقے جاؤں جگام دے پیر رب دے حبیب علیہ السلام اینجے نکلے تے سب تو پہلا اپنے یار غار ابو بکر صدیق حضرت ابو بکر صدیق دے دروازے تے رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے میرے آقا انج پہنچ ہم دینے آقا فرام دینے پیارے صدیق آنا پیغام آگے آئے اللہ فرام دینے ہجرتاں فرما جا اللہ اکبر دے بریک ویلا سبھی آیا اللہ اکبر. حضرات اگر میں تفصیل اندر جاواں تے ٹائم کافی لگ ہے میں گال نو شروع کرنا جانا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نہ لیا میرے آقا ہجرت واسطے نکل پیندے نے تے آقا انج کر کے مکہ چھڑ دے جا رہے نے اللہ اکبر تے مولانا تڑپ اٹھے نے آمدے نے چاندہ سی دل تھے آقا کی فرمان دے آئے دل دیاں تمنا آئے دل دیاں آرزوان اللہ اکبر 13 سال مکے حمدہ میرے آقا نے خامندر گزار دیتے آئے میرے آقا مکہ چھڑ کے آج جا رہے نے اللہ اکبر چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں پاک خدا کے گرداں عجز نیازاں میں پاک خدا کے گرداں عجز نیازاں میں کنی لوگم دی پانداں ہے نیک آوازاں میں پر ایک قوم نہیں نیک خمیر دی چوک مدینے والے احمد سردار دی آئے مڑ مڑ پہ ویکھن نالے تے ہنجوان گیریاں آئے مڑ مڑ پہ ویکھن نالے تے ہنجوان گیریاں اللہ اکبر اے چک لیاں اللہ تو اے رزق دیاں ڈیریاں اے کرسانا کرساں تیری اے پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے سی بات تقدیر دی اللہ نو معلوم ہے سی بات تقدیر دی چوک مدینے والے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا ہجرت فرما جام دینے حتیٰ کہ ایک ویلے پر ایسا بھی حمدہ ہے حتیٰ کہ سفر کر دیا میرے آقا انج غار سور اندر پہنچے نے او تو رب نے بچایا تے میرے آقا علیہ السلام سفر کر دیا میرے آقا علیہ السلام
قبا بستی اندر پہنچ جاندے نے اللہ اکبر اے مدینے تو تقریباً 3 میل دے فاصلے تے اے قبا بستی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا قبا بستی اندر تشریف فرمانے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا علیہ السلام دے صحابہ اے سب کا جناب قبیلے اندر بستی اندر ٹھہرے نے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام نے سب تو پہلا جڑا آقا نے عمل کیتا ہے میرے آقا نے قبا مسجد بنا لی ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آقا دے پروان ہے اے آقا آپ بھی اے آقا پتھر پھڑام دے جا رہے نے تے صحابہ مل کے اے مسجد قبا تعمیر فرما دیتی ہے اللہ اکبر تے ادھر مدینے دے لوگ جڑے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے دن رات تکن والے میرے آقا علیہ السلام دے اے مدینے والے بڑے منتظر نے اللہ اکبر میں تاریخ دی کتاب اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا جس دن قبا دو اللہ اکبر آقا قبا دو آئے قبا بستی چو میرے آقا اے مدینے والے پہنچ رہے نے اللہ اکبر تے سارے مدینے دے لوگ جڑے نے اللہ اکبر آئے وادی قبا تو لے کے تے مدینے دی سرزمین تک اللہ اکبر آئے نبی دے سارے پروانے اے مدینے دے لوگ جڑے آئے آقا دی محبت رکھن والے اے سارے آقا دے استقبال دے اندر اللہ اکبر اے آقا نو اگے پیچھے گھیرا پایا ہے آئے 3 میل تک آئے نبی دے صحابہ آئے نبی دے پیروکار میرے آقا علیہ السلام نو اللہ اکبر استقبال دین دے جا رہے نے اللہ اکبر میرے آقا علیہ السلام نو اینا پروٹوکول دیتا ہے اللہ اکبر کہ آقا قبا تو لے کے آئے وادی قبا تے جناب مدینے دی سرزمین 3 میل دا فاصلہ ہے تے اے لوگ چمک دیاں تلواراں لے کے انجی پہنچ جاندے نے سونیا نبیوں اسی تے تانوں کہنے سا آؤ نا مدینے دے اندر آ جاؤ آج اسی نکلے آج ویکھاں گے کون ساڈے مقابلے اندر آمدا ہے تے آقا علیہ السلام اے نا دے اللہ اکبر آمدا میرے آقا اے نا دے اندر آمدے جا رہے نے اللہ اکبر تے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج مدینے پہنچ جاندے نے اللہ اکبر تے میں صدقی جاواں تے جگام دی پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا جو مدینے پہنچ جاندے نے اللہ اکبر تے انصار دیاں بچیاں اللہ اکبر آقا دی استقبال دے اندر آئے ترانے بول دیاں جاندیاں نے آئے کنہ گو پیار ہوئے گا میرے آقا علیہ السلام دے نال اے نا انصار نو اللہ اکبر تے کی آمدیاں نے تالا البدر علینا میرے آقا دی خوشی اندر اے انصار دیاں بچیاں میرے آقا دی محبت اندر نغمے گاندیاں نے آندیاں نے تالا البدر علینا من سنیت الودائی واجب الشکر علینا مادا اللہ دائی ایوہ المبعوث فینا جیتا بالعمر المطائی اللہ اکبر تے مولانا بڑا پیارا ترجمہ کیتا ہے آمدے نے اسی کڑیاں قوم نثار دیاں جندی جان نبی تو وار دیاں
اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ اکبر آج چن خوشی داں چڑھیا نی نبی پاک قدم مدینے تریا نی سارا شہر مدینہ ٹھریا نی اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں اج آئے پیر حقانی نی اج آئے پیر حقانی نی مئی آمنہ دا دل جانی نی اے جبریل بھی جندہ دربانی نی اسی خادم اس سردار دیاں اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ رحمت می ورسایا اے اللہ رحمت می ورسایا اے اللہ اکبر ہے سکے بوٹیاں نو پھر ہرایا ہے اللہ رحمت می وسایا ہے سکے بوٹیاں نو پھر ہرایا ہے اے قدم نبی پاک مدینے پایا ہے بوندا برسیاں باغ بہار دیاں اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ اکبر اے او نبی دے پروانے نے اے نبی دی خوشی دے اندر اے ترانے بول دے جا رہے نے ہائے ترانے نبی دی محبت دی اندر اینا اللہ اکبر گائے نے تے میں صدقی جاواں ادھر آقا علیہ السلام میرے آقا نے مدینے پہنچ جام دینے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام دے اے مدینے دے رہن والے صحابہ میرے آقا علیہ السلام دے آئے استقبال اندر اینجے دروازے کھول دھیم دینے کہ آقا جیڑے کرنو پسند کر آقا اس کار اندر ٹھہر جانا ادھر آقا علیہ السلام میرے آقا انج اونٹنی تے تشریف فرمانے اللہ اکبر آقا اونٹنی تے بیٹھے نے اللہ اکبر تے آقا چل دے جا رہے نے آئے مدینے دے صحابی آئے کسے دی خواہشے وے او سکدہ اے اونٹنی ساڑھے دروازے تے بہ جائے گی پر میں صدقی جاواں اللہ اکبر اونٹنی چل دیاں اینجے گزر دیاں اینجے اونٹنی چل دی جا رہی ہے تے جڑے صحابی تے دروازوں اگو گزر دی ہے تے او سوچ دے او سکدے اے اونٹنی میرے دروازے تے بہ جائے پر اللہ دا کرنا ہی ہے نا کہ جتے اللہ نے حکم دے دینا ہے اللہ اکبر کوئی آمدہ سونیا ساڑھے دوارے تے آ جاؤ تے آقا فرمام دینے اے میرے او پروانے ہو اے زونٹنی نو نہ روکے آ جائے اے تے اللہ دے حکم نل چل دی جا رہی ہے اللہ اکبر جتے ٹھہر جائے گی میں اوتھے اپنا مقام بناوانگا اس کار دی اندر میں ٹھہر جاوانگا اینڈ صحابہ ویندے جا رہے نے آئے لوگ منتظر نے آئے کم دے دروازے تے بیندی ہے حتیٰ کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے اینڈ دروازے تے آکے اونٹنی جیڑی ہے اللہ اکبر کھڑی ہو جام دی ہے حتیٰ کہ لوگ ویندے اینے کہ ہو سکتا ہے اے اونٹنی جڑی ہے ایتھے دروازے تے بہ جائے گی پر ہوندہ کی ہے کہ اونٹنی نہ
تھوڑی دیر ٹھہری اللہ اکبر تے تھوڑا اگے چلی گئی حتیٰ کہ تھوڑا سفر کیتا اے اونٹنی دوبارہ مڑ دی ہے تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے اینڈ یہ دروازے تے پہنچ جاندی ہے تے آکے اونا دے دروازے تے بے جاندی ہے تے جو ہی دروازے تے بیٹھی تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آئے بڑی خوش ہو جاندے نے آئے آقا دینج سامان اٹھا لے تے اپنے کار دی اندر اللہ اکبر سیٹ کر رہے نے تے آقا نو فرمان دینے سونے محبوبہ آلہ و سہل مرحبا سونے خوش آمدید سبحان اللہ آئے کنے مقدرہ والا آئے نبی دائے پروانہ میرے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ایوب انصاری دے کر دے آمدہ میرے آقا ٹھہرے نے اینام دے کر دیاں دو منزلہ نے ایک جناب نیچے والی منزل ہے ایک اوپر منزل ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرام دینے آمدے آقا فرام دینے اور پیارے میں نیچے والی منزل پسند کرانگا حضرت ابو ایوب فرمان دینے سونے نبیوں چلو تہاڈی مرضی ہے اللہ اکبر حتیٰ کہ انجم دے کہ آقا نیچے والی منزل تے رہ رہے نے اللہ اکبر آجے پہلا دینے تے رات دا ٹائم ہو جاندے آئے حضرت ابو ایوب رضی اللہ تعالی عنہ دے اینڈ دل اندر خیال آمدائے آئے آقا دیتے آقا دی وحی دے درمیان آج اسی میاں بیوی شامل ہو گیا حائل ہو گیا آئے ساڑھے کلو گستاخیاں ہو گیا آئے ساڑھے کلو بے ادبیاں ہو گیا تے حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ نو فرام دینے نی میرے گھر والی ہے اینج چھت تے نہ چلی آئے ایک دیوار نال لگ کے بے جام دینے آئے دیوار نال چمڑ جام دینے آئے دل اندر کیے آئے اسی تے اللہ اکبر آئے اسی تے عام لوگاں پر ساڑھے آئے کر دی ہمدہ آئے جگام دے پیر تشریف لے کے آئے نے آئے اسی اتے چلانگے تے آقا نیچے نے آئے بے ادبی ہو جائے آئے اسی نہیں پسند کر دے کہ آقا دی اللہ اکبر بے ادبی ہو جائے ویکھ لو آئے نبی دا پیارو نہ دے دلا دے ہمدہ آئے میں پھر کیوں نہ کہہ دیا آئے حب نبی دی جیسے دل اندر آئے قدم مبارک پاوے اس دل تائی قرب حضوروں تے درجہ دیتا جاوے تے جنہ دلاں وچ حب نبی دی تے جنہ دلاں وچ حب نبی دی تے چانن نور ایمانو عالی شان او نام دے رتبے تے لنگ گے اسمانو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آئے رات دا ٹائم تے اینج چھات دے درمیان چے نہیں چھام دے آئے اپنی بیوی نو بھی منع کر دیتا ہے آئے چھات تے نہیں چلنا آئے آقا تے کتے مٹی نہ گر جائے اللہ اکبر تے آقا نیچے نے کتے غصاغی نہ ہو جائے آئے صبح دن چڑھ دے تے پیارے صحابی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی خدمت اندر حاضر ہو جام دینے آم دینے سونے نبیاں اسی تے رات سوں کی نہیں ویکھیا آقا فرمان دینے
پیارا کی بن گیا ہے تسی رات ستے کیوں نہیں جے آمدے نے سونے اسی سمجھیا آئے آقا نیچے نے اسی آقا تے آقا دی وحی دے درمیان آئے اسی حائل ہو رہے ہیں اسی تے انو بیعت بھی سمجھے اسی رات آئے دیوارہ نل چمڑ کے سونے رات گزار لئیے واہ حضرت ابو ایوب انصاری آئے کنہ پیارے تو آڈے دل دے ہمدر اللہ جت لیٹے نے رحمتہ فرما دے کہہ دو نا آمین اللہ اکبر آقا سامنے درخواست کی تھی ہے ہم دینے سونے نبی ایج کرے کرو نا اللہ دے نبی جی اللہ اکبر ہے ساڑے کولے برداشت نہیں ہوندا تے آقا جی انج کرو نا کہ تسی اوپر والی منزل تے آ جاؤ تے اسی تھلے پسند کرنی رہنا تے آقا فرماندے نے پیاریا تیری بات ٹھیک ہے پر اے بھی تے ویکھنا میں نیچے رہنا اس واسطے پسند کرنا کہ لوگاں دا آن جان بلائے لوگاں دی محبت آئے لوگاں دی ملاقات واسطے میں نیچے رہنا پسند کرنا آقا نے اللہ اکبر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اے بات کہہ دیتی ہے حتیٰ کہ بار بار اصرار کیتا ہے کہ آقا فرماندے نے پیارا نہیں اللہ اکبر حتیٰ کہ مان جاندے نے حضرت ابو ایوب فرماندے نے سونیا ٹھیک جویں تسی راضی ہو اللہ اکبر سمینا و اطاعنا سونیا سا مان لیا تے سن لیا سونیا مان لیا سا تواڈی گل نو اللہ اکبر ایک ویلا پھر ایسا بھی حمد ہے آئے آقا دے کہن تے اوپر والی منزل تے ہن رہ رہے نے تے رات پانی دا مٹکا انج گریا تے چھت تے پہ جامدا ہے اللہ اکبر آئے دل اندر بڑا صدمہ پہنچیا آئے پانی ڈھلے تے آقا تے پہ جائے گا اللہ اکبر تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی اہلیہ آئے بیوی نے اللہ اکبر جلدی دنال اپنا لحاف لیا اپنا بستر اٹھایا آئے اس پانی اتے سڑ دیتا تاکہ پانی جیڑے آئے چوسی جائے آئے جذب کر لیا جائے آئے آقا دے کتے پانی نہ گر جائے اللہ اکبر حتیٰ کہ ویلے پھر ایسا آئے رات گزر جاندی ہے آئے بڑے پریشان نے تے آمدے نے سونیا نبیہ آج رات ساڑھے رہے ماجرہ پیش آیا ہے تے سونیا ساڑھا نہیں دل کردہ حتیٰ کہ آقا بات من لیندے نے تے آقا اوپر والی منزل تے رہنا شروع کر دیندے نے اللہ اکبر کون حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کھانے دا بھی خیال رکھیا کر دے اللہ اکبر ہے آقا جو پسند کر دے اللہ اکبر کھانا تیار کر دیں دے اینا پیار حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ ہے حتیٰ کہ ایک دن کھانا تیار ہو جاندے تے کھانے دے اندر لسن پا دیتا گیا ہے اللہ اکبر انہیں علم نہیں سی کہ پتہ نہیں آقا پسند کرنگے کہ نہیں کرنگے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے انج جوئی کھانا پیش کیتا جاندے تے آقا فرماندے نے او پیاریا اس کھانے اندر لسن موجود ہے لہذا میں کھانا نہیں کھاواں گا آیا آقا فرماندے حضرت ابو ایوب فرماندے نے سونیا کی مطلب حرام ہو گیا ہے آمدے آقا فرماندے نے نا سونیا اے حرام نہیں ہویا ان دی بو دی وجہ تو اللہ اکبر میں پسند نہیں کردا
تے میں صدقے جاواں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر آقا پیاز کھانا پسند نہیں نہ کر دے آج تو بعد ایوب بھی پسند نہیں کرے گا اے نبی دا پروانہ بھی پسند نہیں کرے گا اے کون حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر ایک دن ایسا بھی حمدہ ہے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر وچوں نکلے ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپس اندر ملاقات ہو جاندی ہے اللہ اکبر تے حضرت عمر پر حضرت ابوبکر فرماندے نے او پیارے عمر مینوں تے دسنا کہ تو اپنے گھر وچوں کس اللہ اکبر دوپہر دا ویلا ہے اتنی سخت گرمی ہے تے پیارا اس ٹائم کی لین بارا ہے تے حضرت عمر فرماندے نے پیارے صدیق آئے مینوں بھوک نے بڑا ستایا تے بھوک دے غم دی وجہ تو میں انج کر کے باہر آ گیا اللہ اکبر حضرت ابوبکر صدیق تے پیارے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اینج باہر نکلے نے اللہ اکبر تے ارادہ بنے کہ آقا دے دروازے ول چلیے نا آئے ادھر آقا علیہ السلام بھی آئے اپنے گھر وچوں باہر نکل جاندے نے آئے آقا باہر نکلے نے آئے آقا دے پیارے صحابہ آئے نہ دعا پروانیاں نو میرے آقا نے ویکھیا آئے ملاقات ہو جاندی ہے تے آقا فرماندے نے پیارے آئے اللہ اکبر آئے دوپہر دا ٹائم اینی شدت دی گرمی دے اندر آئے تسی باہر کیوں جے اللہ اکبر تے پیارے صدیق فرماندے نے آمدے نے سونیا نبیاں اسی بھوک دی وجہ تو اللہ اکبر سونے سانو بھوک نے ستایا آئے پیارے عمر بھی آمدے نے سونے نبیا آئے بھوک دی وجہ تو تے آقا فرماندے نے پیارے آئے اس واسطے میں بھی اپنے گھر وچوں نکلیا آئے مینوں بھی بڑا بھوک نے پریشان کیتا اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے میرے پروانے آؤ نا ایک اپنے نبی دے آئے پروانے دے کر اندر میں تھانو لے کے جاننا از آقا علیہ السلام چل پیندے نے میرے آقا دے پروانے بھی چلے آئے چل دیا جگام دے پیر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے دروازے تے پہنچے آئے میرے آقا آواز دے رہے نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ تے گھر اندر موجود کوئی نہیں اللہ اکبر تے آواز آقا دیے نہ دے کنا تک پہنچ جاندی ہے آپ باہر گھر دوبارہ اپنی کھیتیاں اندر مصروف نے تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اینج دوڑ کے آ جاندے نے میرے آقا نو اللہ اکبر آکے آقا دے استقبال کیتا ہے آقا نل پیار کیتا ہے آئے محبت کیتیاں نے تے آمدے نے سونیا نبیاں آئے میرے گھر کیویں آ جانا ہویا ہے اللہ اکبر میں صدقے جاواں اللہ اکبر آقا علیہ السلام فرماندے نے او پیاری ایوب اللہ اکبر اج دل گھر آیا اسی تیری ملاقات کر لئیے آئے بے آقام دے نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ فرماندے نے آمدے نے سونے نبیہ بیٹھنا آئے میرے دسترخوان دے میں جناب کھانا لگا دینا ادھر جلدی دینا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اینج اپنے باغ اندر جاندے نے اللہ اکبر تے کھجور تو ایک ایسی ٹہنی توڑی ہے جدی اندر ترتے خوش کھجوراں نے میرے آقا علیہ السلام دے لے آگے آئے پروانے نے سامنے رکھ دیتیاں نے اللہ اکبر تے آقا فرماندے نے پیارے ایوب ایک ہی کی تائی اللہ اکبر ایک کو جی آئیں لے حمدہ
जाना। ते आमदे ने सोने नबिया मेरे दिल अंदर ख्याल आया, आए आका जो जियां पसंद करनगे आका खा लैनगे, आका तनावल फरमा लैनगे। वाह प्यारे अबू अयूब अंसारी तुहाडी मुहब्बत तो कुर्बान जाइए। हजरत अबू अयूब फरमांदे ने सोने नबिया ठहर जाया जे, मेरे घर दे अंदर एक बकरी है। आका फरमांदे ने वेखियो दुध देने वाली ना होए। आंदे ने सोने नहीं नहीं ओ दुध देने वाली कोई नहीं। कि अल्लाह अकबर आए जल्दी नाल ज़िबा कर लईए। अल्लाह अकबर। हजरत अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला अन्हु ने अज बकरी नू ज़िबा कीता, बकरी ज़िबा करके अल्लाह अकबर ते एक दा शोरे वाला गोश्त बना के आए पेश मेरे आका दे सामने कर दीता है। आए ते अद्धा गोश्त भोनवा बना के मेरे आका इस्लाम दे सामने कर दीता। आए आका बैठे ने, आए नबी दे परवाने भी तशरीफ परवाने ते जगम दे फिर रब दे हबीब अली सलातो वसलाम मेरे आका इस्लाम दे सामने इंज खुशक ते तर खजूरां भी पईयां मेरे आका दे सामने। आए दो किस्म दा गोश्त तैयार आए मेरे आका दे सामने पे आए। अल्लाह अकबर। ते मेरे आका नू अपनी बेटी याद आ जाती है, मेरे आका नू अपनी धी याद आ जाती है। अल्लाह अकबर। ओ तियां वाले हो अज अगर तुसी चंगा खांदे हो ना, आए कदी तुहाडे दिल अंदर भी ख्याल आया है आए असी चंगा खा रहे हैं, आए मेरी धी क्यों जा खांदी होएगी। अल्लाह अकबर। और वीरा फिक्र करे करना अपनियां बेटियां तेरा आए मुहब्बत वंडिया कर। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इंज एक रोटी आका ले रहे ने, अल्लाह अकबर ते गोश्त आका ने रख दिता है। ते प्यारे अयूब अंसारी नू फरमाया जाना मेरी बेटी दे दरवाजे ते आए किन्ने दिन हो गए मेरी बेटी ने इंज दा खाना नहीं वेखिया, इंज दा खाना मेरी बेटी ने नहीं खादा। अल्लाह अकबर। मेरे आका पहला अपनी बेटी दे घर दे अंदर खाना भेज रहे ने, मेरे आका फिर खाना शुरू कर रहे ने। अल्लाह अकबर। ते इंज सारियां निमतां इंज दस्तरखान ते पईयां ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका नेमत इस्तेमाल करते ने पे ते सहाबा खांदे ने पे ते आका फरमांदे ने आका आंदे ने मेरे सहाबा तुहानू पता है ए जेड़ियां नेमतां असी खा रहे आ इन्हां नेमतां ते बारे ते अल्लाह ने सवाल कर लेना है। अल्लाह अकबर। आए क़यामत नू अल्लाह ने इन्हां नेमतां दे बारे पूछ लेना है। ओ वीरा कदी गौर ते करेया कर। अल्लाह अकबर। आए हमसाया नू गोश्त देना पड़ता नहीं कर दे, आए फ्रिज दे अंदर बोस जांदा है, आटा खराब हो जांदा है, असी किसे दी खिदमत नहीं कर दे। मैं ते तू तक वेखे है। अल्लाह अकबर। इन्ने को बेदर्द ने। अल्लाह अकबर। आए दुकाना ते पिया फल खराब हो जांदा है पर किसे गरीब नू सस्ता वेचन ते अल्लाह अकबर कोशिश नहीं कर दे। अल्लाह मेरी तौबा। आए फ्रूट रोड़ियां ते सुटन वास्ते तैयार हो जाते ने। अल्लाह अकबर। दुकाना ते सड़ गल जाता है। अल्लाह अकबर। पर दिल नहीं करदा अल्लाह अकबर कि असी सस्ते दाम वेचांगे ते रब साडे ते रहम कर देगा। अल्लाह अकबर। पर मैं सदके जावा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मेरे आका फरमांदे ने मेरे सहाबा इन्हां नेमतां दे बारे पूछया जाना है ओ वीरा क्यों नहीं हो कदर करदा अपने खाने दी। अल्लाह अकबर। कदी सोचिया ते कर जेड़ी प्लेट तेरे सामने खाने दी बन के आंदी है अल्लाह अकबर किन्ने लोगां दी मेहनत है फिर तेरे खा। अल्लाह अकबर। अल्लाह फरमांदे ने फल यंजुर इंसान इला तामी। ओ इंसान कदी गौर ते करया कर जेड़ा
جیڑا کھانا تیرے سامنے پک کے آمدا ہے اوندے تے غور تے کریا کر او ویرا کدی سوچیا تے کرنا اللہ اکبر اج چنگا کھانے اللہ اکبر تے اللہ دیاں نافرمانیاں بھی کرنا ہے اے جوسا پریا طاقتاں بڑیاں نے اے اللہ دیاں نافرمانیاں بھی کردا نظر آنا ہے اللہ اکبر اے صحت بنائیا اے جسم فرمائے پر اللہ دیاں نعمتاں کھا کھا کے بھلے پیا ہے پر اللہ دیاں نافرمانیاں دیاں اللہ اکبر رات تے دن کردا جانا ہے او تو اللہ دیاں نعمتاں دی کنی کو قدر کیتی کاش تینوں پتہ چل جائے کہ جیڑیاں نعمتاں میں کھانا اللہ نے ان دے بارے پوچھ لینے تے تینوں حیا آ جائے کدی تینوں خیال آ جائے اللہ اکبر جیڑا اناج میں کھانا اینو پیدا کرنے والا بھی عرش والا رب ہے اللہ اکبر میں گل کرنا پیا آج افسوس ساڈے دل کیسے بن گئے اسی کدی غور ہی نہیں کرتے آئے کدی غور کیتا ہوئے تو پھر نا میں دسنا چاہ رہا آئے آقا علیہ السلام اینج دسترخوان تو اٹھ بہندے نے میرے آقا فرماندے نے انہاں نعمتاں بارے تانوں پوچھیا جانا ہے تے آقا فرماندے نے اس واسطے تسی اللہ دا نام لے کے انہاں نعمتاں نو کھایا کرو تے جدو کھا لیا کرو پھر اللہ دا شکر ادا کریا کرو اللہ اکبر تے آقا اسلام نے دسترخوان تو آقا اٹھ بیندے نے اللہ اکبر تے آقا دا دل بڑا خوش ہو جاندا ہے آقا فرماندے نے ابو ایوب انصاری اللہ اکبر اے آقا دی صفت سی اللہ اکبر کہ اگر آقا علیہ السلام دے نال کوئی محبت کردا تے آقا ان دے نال محبت پیش کر دیندے تے آقا فرماندے نے پیارے ایوب اللہ اکبر کسے ٹائم نہ تو میرے کول آ جائے اللہ اکبر تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے نہ سنیا تے حضرت عمر فرمان لگے پتہ ہے پیارے آقا نے کیڑی بات کہہ دیتی ہے آخیا کی کیا حضور نے اللہ اکبر تے حضرت عمر فرماندے نے سونیا آقا فرما رہے نے تو ساڑی محبت دے اندر دعوت کی تھی ہے آقا فرما رہے کوئی ٹائم کٹ کے میرے کول بھی آ جائے اللہ اکبر تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نے فرما دے رہے سونے ٹھیک ہے میں تو آڈے کول بھی حاضری دے دیاں گا آئے آقا دے کول جدو پہنچے نا اللہ اکبر آقا فرما دے نے پیارے ابو ایوب آقا فرما دے نے پیارے اے لونڈی بڑی وفادار ہے آقا فرما دے نے اینو کوئی عذیت نہیں پوچھانی اللہ اکبر این دینا رحم دری سے اختیار کرنی ہے تے پیارے آیا میں تینو توفی ہمدر دے رہا ہاں اللہ اکبر میرے آقا علیہ السلام نے لونڈی توفی ہمدر دے دیتی ہے تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اینج لونڈی لے کے کار اندر پہنچے نے تے اپنی بیوی نو کہنے لگے گھر والیے آسا آقا علیہ السلام دی خدمت کی تھی اسا آقا دی دعوت کی تھی ہائے آقا نے کھانا کھادا تے آقا نے ساڑھے واسطے ایک تحفہ پہ دیتا ہے تے آقا علیہ السلام نے نالے بھی فرمایا ہے آقا نے فرمایا کہ اس لونڈی دینار آئے تسا اچھا احسان کرنا ہے اللہ اکبر تو میں آقا میرے آقا علیہ السلام نے جدے عباد نال وصیت کر دیتی ہے تے گھر والی کہنے لگی اللہ اکبر کہ آقا علیہ السلام نے فرمایا کہ اس لونڈی نے اچھا احسان کرنا ہے تے بیوی کہنے لگی پیارے پھر کیوں نہ ہوئے اگر یہ تو وعد کہ کیڑا اسی اس دے احسان کر سکنے ہیں کہ اسی انہوں آزاد ہی کر دئیے سبحان اللہ اللہ اکبر حضرت ابو ایوب انصاری نے اپنی بیوی دے منہ جو ہے گل سنی نا تے آندے گل تو تیری ٹھیک ہے ادو بعد کے اسی والا ہے تے کیڑی اسی نیکی کر سکنے ہیں اللہ اکبر اینو آزاد کر دینے ہیں حتیٰ کہ اس لونڈی نو آزاد کر دیتا گیا حضرات کون حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر جڑے حضرت امیر معاویہ دی اللہ اکبر عہدے دے جناب حکومت دے دور
دور دے اندر یعنی کہ اتو تک غزوہ بدر تو لے کے اور حضرت امیر معاویہ دے دور تک جنیاں جنگاں ہوئیاں نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے باقاعدہ ان دے اندر حصہ لیا ہے اور غازی بنے نے. اللہ اکبر. پھر جو ایک ویلا پھر ایسا بھی آیا کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے نو ایک لشکر نال تیار کر کے تے کچھ دنیا واسطے اللہ اکبر جہاد اندر بھیجیا ہے. انہاں دے نال حضرت ابو ایوب رضی اللہ تعالی عنہ بھی شامل نے. اللہ اکبر. انہاں دے نال حتیٰ کہ حضرات اللہ اکبر دریائے سمندری سفر کر کے حتیٰ کہ کفار دا مقابلہ کیتا ہے اور حتیٰ کہ تقریباً 80 سال دی عمر ہو گئی ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی. پھر بھی میدان جہاد دے اندر جا رہے نے تے گھوڑے تے بہ کے جا رہے نے یعنی کہ اینا ایمانی جذبہ ہے. اللہ اکبر. تے جدوں اس جنگ دے اندر پہنچے نا اللہ اکبر تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی طبیعت نساز ہو جاندی ہے بیمار ہو جاندے نے. ساتھی آئے انہاں کہ حضرت ساڈے واسطے کوئی وصیت ہوے تو وصیت کر دے آ جے. حضرت ابو ایوب انصاری فرماندے نے آمدے نے میری وصیت یہ ہوئی ہے اللہ اکبر کہ تسا دشمن نال ڈٹ کے مقابلہ کرنا ہے. اللہ اکبر. تے جدو میرے تے موت دا وقت آ جائے تے میری لاش نو اٹھا کے آئے کچھ تو دنیا دی جڑی دیوار ہے ان دے سائے اندر مینوں دفن کر دیا جائے. اللہ اکبر. رب دا کرنا ایسا ہویا کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اس دنیا تو چلے گئے اور جناب کچھ تو دنیا دی جڑی دیوار او دے سائے دے اندر آئے صحابہ کرام نے بڑی محبت اور عقیدت دینا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نو سپرد خاک کر کے اللہ دی سپرد کر دیتا. کون؟ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے حضرات جنہ دے گھر دے اندر میرے آقا نے تقریباً اللہ اکبر 7 مہینے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر گزاری ہے. اور میں صدقے جاواں کہ ہر ٹائم حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ میرے آقا السلام واسطے کھانا تیار رکھ دے سن. سبحان اللہ. اتنی محبت والہانہ حضرت ابو ایوب انصاری میرے آقا السلام دے نال کرن والے. پر ویکھ لو انہاں نے محبت آقا نال پا لیاں. اے اج ترانے دنیا گم دی جا رہی ہے اس واسطے انہاں نبی دا کلمہ پڑھ کے اے نبی دے نال محبت دا اے اللہ اکبر دنیا واسطے پیغام چھڑ دیتا ہے. آئے جو آقا پسند نہیں کرتے آئے صحابی آمدہ میں بھی وہ پسند نہیں کرتا. آئے دل دے اندر اینا پیار اور اینی محبت ہے. اس واسطے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آئے جتنے بھی صحابہ نے اونا دی سیرت ساڑھے واسطے ایک اللہ اکبر ایک آئیڈیل ہے نبونہ ہے تاکہ اسی اپنی زندگی نو کس طرح کے لے کے جانا ہے اور اپنی زندگی دے اندر اللہ اکبر صحابہ کرام نے کہ کس طرح اللہ اکبر مشکلات دا سامنا کیتا اور آقا اسلام نال وفاداری نو نبایا تاکہ دنیا نو بھی اس بات دا پیغام مل جائے. او پیارے ہو ویکھ لو پیارے آئے دنیا تو چلے گئے نے پر انہاں دیاں محبتاں آج اسی بھی اللہ دے نبی نال سچی محبت رکھاں گے تے یقیناً انشاءاللہ وہ دن آن والا ہے کہ اللہ دے نبی دے ہتھوں حوض کوثر دا پانی انشاءاللہ ملے گا. کہو آمین.